دعا برے وارث حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا بہی فی حضی ساعت وفی کل ساعت من ساعت لیل و نہار ولی و حافظا و قائدا و ناصرا و دلیلا وَإِنَنْ هَتَاوْ تُسْكِنُهُ وَرْزَقَتَوًا وَتُمَتِّعُهُ فِيهَا طَوِيلًا اللہم صلی علی محمد وعلی محمد یا مولتی یا سیدت وغیثینی یا مولتی یا سیدت وغیثینی اللہم صلی علی محمد وعلی محمد سارے سبان حسین بادشاہ دی عظمت مل کے صلوات پڑھو صلوات پڑھنا بہت بڑی عظیم عبادت ہے مجمع کافی سارے صلوات دی آواز جھکی جھکی اونچے آواز نال صلوات پڑھو نعرہ تکبیر خالق اکبر دا نام بلند ہے بلند آواز نال مل کے بولو نعرہ تکبیر نعرہ رسالت جی میں سید آدھ باب دا نام بلند ہے بلند آواز نال مل کے بولو نعرہ رسالت نعرہ حیدری جی میں اسنین بادشاہ دے باب دا نام بلند سارے سے باندوے ہاتھ بلند کر کے مل کے نعرہ حیدری مجلس پاک دی قبولیت واسطے صلوات پڑھو ماشاءاللہ بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ الصلاة والسلام على رسول الكريم بالقاسم محمد صلوات وعلى آله النجب الذين ما خمسة تحت الكساء صلوات اما بعد فقط بسم اللہ الرحمن الرحیم قال نبی اعظم خطاب متقن من كنت مولا فهذا علی مولا امیر کائنات دی عظمت صلوات سب تو پہلے دعائے تمام میرے شیعہ سنی اباب صدات غیر صدات اس پاک مقدس جگہ تے ٹرایا پاک مخدومہ بی بی اپنی بارگاہ قبول تے منظور فرماوے خصوصاً میرے پیارے بھائیاں دا پر خلوص سے تمام خرچ اخرجات ذاکرین دا پڑیا عزداران دا ٹرایا ماتمیاں دی ماتمداری پاک سین اپنی بارگاہ قبول تے منظور فرماوے خصوصاً میرے بھائیاں دے خاندان دے جتنے مرحومین ٹرگن مالک اللہ این ذکر دے صدقے انہاں دے درجات بلند فرما بانیان دی توفیقات اضافہ فرما آمین ضرور رکھی کرو لاہور لیو چند منا بھائی جان آمین رکھیے
چند بندہ چاچا جی سارا لا چھوڑے، چند بھائی جن پریشان ہو گئے، چند زدارہ سجے کھبے ڈٹھے، اس علاقے لے آمین ضرور آکھی کرو۔ حریت اسلام دا 12واں تاجدار فرمیندے جڑا کوئی سانے منن والا زدار اس مقام تے تشریف گھنا وے جس جگہ تے میرے داد حسین دا ذکر تھیندے، میں وارث حجت خدا امام زمانہ علیہ السلام اسے انتظار چھونا کہ علی ولی اللہ پڑھنا والا کچھ منگے تے میں 12واں عطا کر رہا ہوں۔ آمین ضرور رکھی کو رج کسے واسطے آگ سو دو کوئی تھوڑے واسطے بھی آگ سی، خصوصاً جتنے زدار بے روزگار مالک اللہ ہی ذکر دے صدقے انہوں کو اسی روزگار عطا فرما، قرض دارن دے قرض دور فرما، بے اولادوں کو حیاتی علی وارث عطا فرما، جتنے میرے ذمہ میرے شیعہ سنی اباب صدات غیر صدات دعائیں لین مالک اللہ این ذکر دے صدقے انہوں دے نیک حاجات اپنی بارگاہ قبول تے منظور فرما، ہر رضادار ماتمی دے دل دی حق زدائے سڑوار سے حجت خدا امام زمانہ علیہ السلام دا ظہور جلد فرما۔ میرے شیعہ سنی بھائیوں کوئی لمبی چوڑی گفتگو نہیں، میں ذاکر بڑھ کے حاضر نہیں ہویا، میں انہوں دا ذاکر لاہور علیہ حکیمیں ہو سکتا جنہوں دا خود خدا ذاکر ہے۔ ایک طالب علم دی حیثیت میں تھوڑے وقت مکمل مجلس پڑھنا چاہنا۔ میرے شیعہ سنی بھائیوں رسول خدا نے 63 سال عرب گزارن، حالات جیسے بھی ہن آمنند لال تبلیغ اسلام کمی نہیں آمڑی تھی، لاہور علیہ میں گونگے دزامن نہیں جڑا بندہ زبان رکھ دے، لوگاں پتھر مارے نبی تبلیغ جاری رکھیے، زبان ہلے جڑا بندہ ذکر علی تے ذکر مصطفیٰ بھائی جان بولنا عبادت سمجھیں دے، لوگاں رستہ بند کیتے بھائی جان آمنند لال تبلیغ جاری رکھیے، بلکہ مکہ دے مرد نہیں عورت رسول خدا کو بھیجن جادوگر رکھے، نبی تبلیغ جاری رکھیے، این 70 تے بندہ نہ بولے سی، بندے دا عقیدہ بولے سی، ان دی ماں دی شرافت بولے سی، لاہور علیہ لوگ ممبر تے بھیجن جی میں پہ پڑھن میں انہوں دے عقیدے دا مالک نہیں، غلام عباس بلوچ بکھر علیہ ممبر تے کھڑ کے میں اپنے عقیدے دا مالک ہاں، میں این یادر آنا لوگاں اٹھ دی اوجری سٹن دی کوشش کی تھی، نبی تبلیغ جاری رکھی، اے ہاں سلامت رہن جڑے ذکر مصطفیٰ بلند ہوندے پہن بھائی جان، نبی تبلیغ جاری رکھی ہے، بلکہ مکہ دے مرد قریب آکے محمد مصطفیٰ دے کولا کے ہاتھ بن کے دن اے محمد تے کو منیندے ہیں تیرے خدا کو نہیں منیندے، نبی مسکرا کے پیدن مکہ لے میں محمد دی گل یاد رکھے، میں محمد اپنی ذات نہیں منواؤں آیا، جڑا بندہ لفظاں دا قدردان بیٹھے بھئی، میں محمد اپنی ذات نہیں منواؤں آیا، میں محمد و ذات منواؤں جڑا وحدہ اولا شریک ہے، جس دا شریک جہان اچ کوئی نہیں، مکہ لے قریب آکیا دے نہیں محمد تینوں منیندے ہیں تیرے خدا کو نہیں منیندے، دیکھ سا کتنے سار علیہ سے نبی جن کتنے زبان علیہ سے نبی مسکراب کے بیدر مکہ لے میں محمد دی دوچھی گل یاد رکھے، میں محمد دی اس وقت تک تبلیغ جاری راسی جتنے تک ہر زبان لا الہ الا اللہ نہ پڑھ سی، اے میار لاہور دا جی میں اوکھے سطر تے بولے ہو بھائی جان، اے حد کسے دے گے محتاج نہ ہوں، میرے سامنے قدیمی ازدار پڑھے لکھے ذہین چہرے تشریف فرمائیں، سید اکرم میں ویکھ رہے ہیں لاہور ازداری دے حساب نال بھائی جان بہوں وڈا زرخیز ہے، لیکن کائنات دا کوئی ایسا ذاکر عالم مولوی نہیں میں اتنا دعوے نہ لاگ سکتا بھائی جان جیڑا لاہور دی دھرتی پڑھ کے نہ گیا ہوئے، تو ساں ہر ذاکر مولوی کو لو جنگ احد سنی ہو سی، لیکن غلام عباس دا دل پیا چاہندے بھائی جان، آج میں تاریخ دے حوالے نال میں جنگ احد پڑھنا چاہنا، میں دسنا چاہنا نبی ٹرا کی میں علی لڑا کی میں ہے، یار بولا کر جے کو اللہ زبان عطا کی دیو بھائی جان بندہ زبان علاوے، میں پڑھ سنجی میں نمازی نماز پڑھ دے، میرے شیعہ سنی بھائیو رسول خدا نے مدینے ایک مسجدی 1000 بندے کو بھیجنا کٹھا کیتے، رسول خدا ممبر دین خطبہ دیتا توحید رسی رسالت رسی، نبی مسکرا کے پیدن مدینہ اور گرد و نواہ دے میں محمد صحابیوں کل میں محمد جنگ احد لڑنی ہے، نبی دی گل مکیے میرے شیعہ سنی بھائیو، آدھ مجمع جو عبداللہ بن ابی کھڑا ہوئے، ان ہاتھ بن کے دے یا رسول اللہ
یہ روز روز دیاں جنگاں سادے کل نہیں لڑیاں ویندیاں روز روز دیاں جنگاں سادے کول نہیں لڑیاں ویندیاں بھائی جان آدھے نہ میں لڑساں نہ 300 افراد میرے خاندان قبیلے دا لڑسی انکار کیتے نبی مسکرا کے پیدن عبداللہ یاد رکھ میں محمد آپو نہیں آکھا اللہ آکھے تو میں نبی آکھے یا رسول اللہ نہ میں لڑسان نہ 300 افراد بزرگوں میرے خاندان قبیلے دے لڑسی ہون ویکسن لاہور علیہ کتنے سار علیہ سن کتنے زبانہ علیہ سن میرے شیعہ سنی بھائیو عبداللہ بن ابی کھڑا ہو کے انکار کیتے ایک نبی دہور صحابی ہے جنہ نا چاون تو پہلے میرا دل پیا چاندے بھیجر پہلے میں درود پڑھا بات نبی دے صحابی دا نا چاون لاہور علیہ بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد نبی دے صحابیے جہندہ نا صحب کتاب لکھے عمر بن جمو لاہور علیہ نائن دے ہاتھیں نائن دے پیر ہن نبی اعلان بھیجن مسجد کیتے عبداللہ بن ابی کھڑا ہو کے انکار کیتے میرے شیعہ سنی بھائیو عمر بن جمو نبی دے اعلان اپنے گھاری جمع کے سنے عمر بن جمو اپنی بیوی دے پاسے ویک کے چاہتا جی مسکرا کے پیادے مینو نبی کو پہنچا آنی جیڑا چپ رہ گیا ساری زندگی چپ رہے ویسی جیڑا بندہ پریشان ہو گئے نا عمر بن جمو چلو میں آسان کر کے جتنے حاجی صاحبان بیٹھے گواہی دے سن جیڑے نہیں گئے ذکر علی دے صدقہ جھولی چاک کے دعا پیا کریں اللہ اتنے تک موت نہ دیوی جتنے تک احد شہداء دی زیارت نہ کریں اللہ تک لائے جاوے جیڑی احد شہداء دی تختی لگی ہے نا بھیجان چوتھا نا عمر بن جمو دا لکھا ہوئے ہے نائن دے ہاتھن نائن دے پیر ہن بیوی دے پاسے ویک کیا دے مینوں پہنچا آنی بیوی ویک کیا دے کتھے آدھے تین نبی دے اعلان نہیں سنیا آدھے میں نبی دے تین اعلان نہیں سنیا بیوی ویک کیا دے میں نبی دے اعلان سنے نبی جنگ تے جا رہے ہیں آدھے میں بھی تینوں آکھے مینوں پہنچا آنی بیوی ویک کیا دے عمر بن جمو نہ تیرے ہاتھن نہ تیرے پیر ہن نبی جنگ تے جا رہے جنگ اچ حالات خراب ہو سکتے تو کیا ون کرے سے بیوی دی گل مکھیے آنکھ پا کے اچھے آواز اچ پیادے اور گلنا میرے نال بعد اچ کریں اکے گل دے جواب دے مینوں نبی کو پہنچا آنی یا نہیں پہنچا آنی اے میارے تیری دھرتی دا یارے ہاتھ کسے دے کے محتاج نہ ہوئے ایکو بیوی چاہیا کئی گلنا ہوندی ہیں جنہیں اشارے نال تعلق رکھ دیئے بھئی جانے کو بیوی چاہے چاہ کے مسجد دروازے تے بلھائے نبیان دے سلطان خطبہ مکمل کر کے کلہ بے مجمع کو عبور کریں دے ہوئے رسول خدا دا پہلا قدم مسجد دروازے دے بہرے ان دے ہاتھ تہین کونا اے فقط عقیدی والے بندے واسطے لفظ آکھڑا چاہنا بھئی جانے ان دے ہاتھ تہین کونا جے نبی دے قدمہ تے رکھے آ نبی دا قدم مسجد دروازے دے بہرے لاہور آلیا سب تو پہلے نبی دی نالین تے بوسا دیتا سی وقت نبی دی نالین تے پیشانی رکھی سی تیری سونی توجہ دی قسم میں وقت نبی دی نالین تے بوسا دے کے بھیجا ان سر جیس ان دی نگاہ نے نبوت دے چہرے دا طواف کیتے نبی دے پاسے وے کے مسکرا کیا دے یا رسول اللہ کوئی تھوڑے نال جاوے یا نہ جاوے میں تھوڑے نال جاسا زندگی اندر آز ہوئے زندگی اندر آز مالک وزدہ رکھ سارے بولو انجنی ہکڑو بندہ رہ گئے کو نال ملا کے دوئے ہاتھ بلند کر کے اچھا نعرہ حیدری توجہ ہے نا سارے سے باندھ میں تھوڑے نال جاسا نبی مسکرا کے پیدن عمر بن جمو اللہ دی طرفوں تیرے تے جہاد ساکے تھے چلو ان لفظی سمجھ نہیں انہاں بچوں کو بھی سمجھ آوے اللہ دی طرفوں تیرے تے ریائے تھے میں محمد مصطفیٰ تینوں نال لے کے نہیں جا سکتا نبی دی گل مکیے نا بھائی جان عمر بن جمو دا جسم کمبڑ لگی ہے اکھاں چو آنسو جاری ہوئے
اے ان نبی این تو وڈی ستر ہو سکتے میری ذاکری چنوے پورا پنڈال اٹھی کے داد لے وے داد دا وزن تھوڑا ہی ہکی 70 دا بھیجن وزن زیادہ ہے ان وے کیا دے یا رسول اللہ جس اللہ میرے تے جہاد ساکت کیتے او اللہ آکھے تا پھر میں کو لے جا سو تیری مرضی یار تے قدر ہی نہیں کی تھی ستر دی جس اللہ میرے تے جہاد ساکت کیتے بھیجن او اللہ آکھے پھر میں کو لے جا سو نبی مسکرا کے پیدن عمر بن جمعہ اللہ دی کلی رحمت میں بغیر حکم خدا دے اپنے ہونٹوں کو حرکت نہیں دے سکتا اللہ آپ کے بزرگوں نبی فرما رہے ہیں میں محمد انکار کر سکتا بھیجن بس نبی کی گل مکی ان دے ہاتھ تہین کو نا جے دعا دے ہاتھ بلند کرے ہا اکھاں جو آنسو جاری ہیں جسم کمدہ پیا ہا ان آسمان دو مو کر کیا دے مالک تے نبی بڑے اسا کلمہ پڑھے میرے دل دی محبت تو بہتر جان دے مالک دو چکوئی ایک کام کر یا اسرائیل بھیج میں نو مارے یا جبریل نو بھیج محمد کو آکھ میں کو نہ لے کے جاوے نازل جبریل نازل اے محمد اللہ پیا دے کے جہاد ساکت تھا ہون واجب ہو گئے دوسرا دن ہو یا کوچ دے نغارہ وج گیا محمد مصطفیٰ دی فوج تیار ہوگی بس جلدی دے نال میں جملہ پڑھنا چاہنا میرے شیعہ سنی بھائیوں رسول خدا اپنی فوج کو نار رلا کے سرزمین نے احد تے پہلا قدم رکھے نبیان دے سلطان 70 بندے دے قافلے دے سالار عبداللہ بن جبیر کو بڑھے نبی پہ فرمیدن عبداللہ تو 70 بندے کو نار رلا کے نا سامنے والے دروازے تے رکوائیں جیڑا تاریخ سنن دا دیئے 70 بندے کو نار لا کے سامنے والے درے تے رکوائیں ترے گلوں میں محمد یہ یاد رکھے پہلی گل اگر کوئی اعلان کر کے آکھے نبی جنگ جیت گئے تین دروازہ نہیں چھوڑنا دوسری گل میں محمد یاد رکھے اگر کوئی اعلان کر کے آکھے نبی شہید ہو گئے تین دروازہ نہیں چھوڑنا تیجی تے آخری گل میں محمد یاد رکھیں اگر کوئی اعلان کر کے آکھے نبی جنگ ہار گئے تین دروازہ نہیں چھوڑنا لاہور علیہ محمد یہ ترے گلہ سن کے عبداللہ بن جبیر 70 بندے کو نار لا کے بھیجا درے تے روک گئے جنگ شروع تھی گئی تیری سونی توجہ دی قسم ہے نبی ایست ایست قدم سرزمین احد تے چہندے آنے نبی دے سجے مونڈے دے نال مصعب بن عمیر تلوار دے نال بھیجا محمد مصطفیٰ دا دفاع دا کریں دے تے کچھ چوپ تے نازے میں کو نجف دیوالی دی عدا تے نازے لاہور علیہ محمد مصطفیٰ ایست ایست پردے اندر صحیب کتاب لکھ دیں عبداللہ بن عمر نے نیزے دوار کی تے چاہتا جی رسول خدا دا بھیجن سر زخمی ہے اتلا ہونٹ زخمی ہے اللہ دی کلی رحمت زخمی حالت دی بھیجن سر زمین ہے اوہد تے چھڑے یا اوہد تے دشمنہ اچھے آواز نال آکھنا شروع کر دیتے نبی مارا گئے نبی شہید ہو گئے ہون ویکسا کتنے سار لے سن کتنے زبانہ حل لے سن او بندہ ضرور بلے سی جندے دلی چوڑا دی محبت میرے شیعہ سنی بھائیو نبی دی شہادت اعلان ہر کے سنے جی میں نبیان دے ناصر بطول دے حاکم علی سنے میں کسے نہیں سنیا علی لاہور علیہ سجے ہاتھ نال بھیجن گھوڑے دی باغ چاہیے واہ کو چھکی دیتی ہے دل معاشر جو قدم اٹھا رکے جیت حسنین دنانا بطول دبابا اللہ دی کلی رحمت میرے شیعہ سنی بھائیو 1,24,000 پیغمبر دا سلطان نبی بھائی اکرم چھتا ہویا ہر زخمی حالتی علی گھوڑے دلت ہے نبی دے زخمی ہاتھ پا کے علی نبی دا ہاتھ بلند کر کے آکھے حاضر محمد بولے جے کھلا زبان تاکی دیئے زبان حلامے علی پہ فرمیدن حاضر محمد او اوہد دشمنوں کھاڑ کے لڑو میرے آقا محمد مصطفیٰ زخمین میرے آقا شہنشاہ کو کچھ نہیں ہویا بھیجن علی دے اعلان موقع نازلہ جبریل نازل ہویا آئے محمد اللہ بھی یاد ہے شریفان دے احسان نہیں بھول دے آج تے محمد دا زخمی حالتی اوہد دشمنوں دے سامنے علی ہاتھ ناب کیا کہ حاضر محمد یاد رکھے میرا حبیب کل تو بھی قدیر دے میدانی پلانا دے منبر دے کھاڑ کے سوا لاکھ حاجیاں
دے مجمع علی دا ہاتھ نہ کیا کہ من کنت مولا ہو فہذا زندگی اندر آگئی مالک تو وزدہ رکھے زمانہ علی اور نبی دی عزت عظمت پہچان ونجے ہا تو علی دی شریف دھیاں تنوہ جنگل چنر رولے ہا لک فضائلوں میں فضائل تیری میری مرضی دا مسائبوں بی بی دی حسرت جڑی پردے دن در تشریف فرمائے تو سے شہزادیاں دے جنازیاں تے رومن آئیو شہادت شہزادیاں نے میرا بھائی میں تک ولی دی دھی دی غربت سبحینا لاہورہ لیا بھرا کربلا دی زینت بھین شام دی زینت رونا تیرے واسی چ نہیں ہے تیرے واسی چ ہے اتنی کریں کہ نال علی مومن دی اختری ہے دی آواز سن کے بس خوزوے قدیمی ازدار بیٹھے لاہورہ لیو کریں سوچیں ماں دی گودی کو بھیجن ذکر سنن لگیو کہ بھرا کربلا دی زینت بھین شام دی زینت ملک جی کربلا تے شام فرق کتنے جتنے ازدار بیٹھے رومن ناوی تا ہے ضرور کر چھوڑیں دو فرق ان بھیجن کربلا تے شام پہلا فرق ازدارو کربلا دے میدان ماں دے سامنے پتر نو مارا نے شام دے بازار پتر دے سامنے مسلمانہ ماں نو مارے ہے یار ہے تا کر چھوڑو ہے تا تیرے واسی جے دو جو فرق بھی ہے سینا جتنے بھینا دے بھیرا ہلکے دے ماتمی بیٹھو کربلا دے میدان بھین دے سامنے بھیرا نو مارے نے شام دے بازار بھیرا دے سامنے بھین نو مارے جڑی رو رو کیا دیے سجا دی ظالم نو آکھ میں نو کانڈ تے مارے موہ تے نہ مارے مرحبا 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 ایک منزل بلند کر ازادارو ایڈی غریب علی دی تھی شام میں غریباں جائیں علی دا زمانہ محتاج ہانا میرے شیعہ سنی بھائیو یارہ محرم دی رات پتر دا کفن کوئی نہ دھی دی چادر کوئی نہیں یارہ محرم کو کتاب دا نائم بہور الغمہ محمد علی لکھنے بھی لکھ دیں جوان اوکھر ہوں دیں روپوں میں دوت بھیجن 40 سال رات رو دیں جدہ علی دی مریم مزاج دی میری آلی حسین اکبر دی شادی دے زیور پاتے نا اے ان میں پڑھ چھوڑے تے چپ کر کے سن چھوڑے ہو سکتے کوئی مطائل سنت بھائی مجلس اجبے کیا آکھے بھائی جان کہ حسین دے ذاکر آکھے پتر اکبر دی شادی دے زیور اے ان پاتے یہ کیوں جائیں زیور ان زیور تو ہوں سونے چاندی دے یہ کیوں جائیں زیور ان جو ہاتھ پسے گردے نہ آگئے آ میرا ویر میں تے کو سمجھاواں دنیا دی ہر بھین دی اثرت ہو دیئے میرا بھیرا سیرے پیسی نا میں ویر نو آگ سے پرانے زیور نہ پہندی میں کنوے لے کے دے ازاداروں میں اکھی نالوے کے بھیرا دنیا جبا میں مزدور کیوں نہیں خوشی ہوئی ہے نا تے بھین اکھے میں کنوے زیور لے کے دے بھیرا کسے تو قرضہ لے سی بھین نو زیور ضرور تو ویسی لایا قرآن میرے سارتے رکھا باوضو کھڑا قبر حسین تے ہاتھ رکھ کے پیادا جھوٹ بولا شبیر دزا کرنا ہوا جڑا شام غریباں اکبر دے کمیاں اکبر دیا پھوپیاں تے ماما دے پرانے زیور لہین کنڈے بند رہ گئے دور لہ گئے جڑا نمے زیور پمائیں لاہور لیا ہر بی بی دے ہاتھ پسے گردے ہیں آلیہ مقتل دو مو کر گیا دیا عباس کوئی شام آدھیں جیت میں زینب بن رہے صدقہ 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 مرحبا مرحبا جھولی ودھات دو 17 تیرے حوالے کرے نا زدارو جڑا میری سینی زیور پاک کھڑی نا صاحب کتاب لکھ دے عمر ابن سعد فوجی چیلان کر کیا دے او اٹھ لے آؤ جیڑے اٹھ سواری دے ہیلک نہیں ازدارو اٹھا گئی نہ اٹھن دے وچو ہی خاک کستری رنگ دا اٹھے میں پترنچ نہیں میں غیرت مند ازدارہ چھڑا پڑدا لاہور لے اٹھن دی چاچا جی قطار آ گئی نہ اٹھن دے وچو ہی خاک کستری رنگ دا اٹھا بھئی جان جائیں اٹھ دی نگاہ پیتا تہیر دیاں وارے سینی دے خیمہ تھے میں پڑھ چھوڑے تے چپ کر کے سن چھوڑے آپ رسا غازی دے لان دے بعد خیمے ہیں
لاہور والیا میری سینی دے لٹے سرن تے بزرگوں نگاہ پئیے اے اٹھ کھڑ نہیں سکا میں کو ممبر دی عظمت دی قسم ہر حیوان دے کام دے نال منہ لیندے یہ جی گل کریں دے جو اٹھا دیاں گوڑیاں زمین تے آنیاں لگ دیاں تھوڑی ہے نکلیے اٹھا دیاں گوڑیاں زمین تے لگ دیاں بھائی جان میری آلیہ سین ڈچھئے میری سین سجاد دے کولا کیا دیئے سجاد جی اماں ماں مر جاویا یہ حیوان کیڑی گالا دے یہ اٹھا دیاں گوڑیاں زمین تے آنیاں لگ دیاں سجاد آقا آدھی آقا مسیحیں تے رو کے کھڑا دے اماں حیوان ایو کجا دے سوچ کے ٹرائے ہے چڑھن علی زینب ہے ماتم کر کے رومن اللہ آواز آن دیئے تھوڑی کانٹ دے او سوار پیون دیئے جدی ماں دا جنازہ ڈھلی ادرات لے جو بے مرحبا مرحبا کیا روحانیت مجلس کی ویکھ رہے ہیں ہر آپ کی عبادت ایک مصروف ہو گئی ہے عزداروں میں انہوں ممبر دی عظمت دی قسم ہے کائنات سنیت صحابہ دی عظمت دواستی شیعت علی دی ولایت دواستی کائنات اچ میں کو بھین بھی کھا جے بھرات دے قاتل تو پچھا ہوئے تو آنکھیں تا میں روں کوئی ہے لاہور علی ایسی بھین کائنات اچ پہلی بھین ہے حسین بادشاہ دی جدہ میری آلیہ سین مقتلی چاہ کھڑی کیونکہ بھائیوں حکم نیتے مسائل زیادہ میری سین مقتلی چاہیے نا تے ہی میں آگ کے میری سین شہداد یا لاشاں دو ڈٹھے تے بی بی ویک کے پہیے دیئے سجاد جی اماں بی بی ادھے میرا حسین ویر لتھا تا ہی تھا ہی نا آقا سجاد دے وین ودن کے روک کے کھڑا دے اماں او سامنے ویکنا جڑا پتھران تے تلواراں دا ڈھیر نظر بھی آن دئی یہ غریب تیرے حسین بھرا دی لاش ہے ازادارو بی بی ادھے انہا ظالمہ تو پوچھ دے میں بھرا کو رو لما ازادارو مقدمین پڑھ دے رانے نشیعو ہی کوین دی اجازت ملی میری سین مامل تو بھئی جانی میں لتی ہے جی میں بن بازوں دے عباس زین تو لتا ہو سکتے متقیں زدار کو سمجھ نہیں آئے تیرا حق بڑھندا آکھیا غلام عباس بھیرا عباس دے تبازو کوئی نین بھین دی مجبوری کیڑی آئی رومن لیا بھیرا دے بازو کوئی نین بھین دے ہاتھ آزاد کوئی نین میں اوکی 70 تے آگیا انشاءاللہ میں جملہ پڑھ گنا تے ازادار برداشت کر گنے جوان اوکھی برداشت کریں دیں یہ میری 70 نہیں ذاکری فن نہیں ہے بھین بھرا دیت آئے بھئی جن جن 70 ہوئے میں نا ضرور چھے نہ مالک درجات بلند فرماوے شہید علامہ ناصر عباس ملتان نہ لے دے انہاں G62 اسلام آباد 70 پڑھی ہیں جملے تے مجلس مک گئی تھی انہاں فرمایا شیعو محمل تو لے کے بھرا شبیر دی لاش دے آنے تک میری سین 9 دفعہ بیٹھیے 9 دفعہ اٹھیے لاہور آلیا تیری ہے نکلیے ایک ڈاکٹر بھیجن اصغر قاظمی صاحب ہیں منہ تے ماتم کر کے دینا علامہ سید دسیں آپ میری دادی زینب دی مجبوری کیڑی ہے یہ محمل تو لے کے شبیر دی لاش دے آنے تک بھیجن اٹھی تے 9 دفعہ بیٹھی کیوں ہے شہید ماتم کر کے آکھا سیدہ حکم دیتے ہی دوا تو سونا تیری دادی محمل تو لتی ہے پہلا قدم چاہستا بھیرا حسین دا کٹیا ہاتھ نظر آیا ہے دوجہ قدم چاہست تو حسین دے ہاتھ دی انگل نظر آئیے 9 حصے اج بھیرا دی لاج دے ٹکڑے ڈٹھے ٹکڑا کو ہاں نہ لے بقیہ دموں کر کیا دیا مانجا کو چکیاں پی پی پلے دی رہیا میں آوے کیا لاج تے گھوڑے بھر گئے مرحبا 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 نوکرہ ویرن لکھ وریا کھا ہاتھ نہیں بننے ازاداروں میں نو ممبر دی عظمت دی قسم ہے جنہ میری سین بھیرا دی لاش تے آئیے نا تو سمجھے کیا اسی اے پردے دے اندر میری ماما تے بھینا دے حصے دی 70 خدا نہ کرے کسے بھین دا بھیرا مر جاوے نا بھائی جان تے بھین راندیو وے دور تے بھین نو بھیرا دی موت دی اطلاع ملے وقت بھین جلدی دے نال ابالے قدم چین دیئے چادر نہیں سبل دی ازادارو پیرے نہ لین کوئی نہیں ہوندی بھین دوڑ دی آندی راندیے جدہ بھین دوری چواسی نا بھیرا دی میت تے بھیرا کو غسل و کفن دے کے بھین دے انتظار چوندہ جنازہ رکھ چھوڑے نے تیرے میرے علاقے دے وچ لوگ میت تے پھول سٹے نے تے جدہ بھین آندی ہے نا بھیرا دی میت تے سب تو پہلے بھین کیڑا کم کریں دیئے کفن تو دنیا دی بھین پھول ہٹے سی پھول ہٹا کے بعد کفن دے بند کھلے سی بھامیں بھین دا بھیرا دنیا چ مزدور کیوں نہیں
کفن دے بند کھول کے نا داڑھی چونکی آکسی اکھی کھولے آ میرا نواب بھی رون پردیسن بھین ملنا یہ لاہور آلیا اے تا دنیا دی بھین ہے جدہ آلی آئیے میری سین دے ہاتھ انج بدے ہیں بھیرا دی لاش تے پتھر ہیں اس رنگ نال بھیرا دی لاش تو پتھر ہٹا کے کپے گل دے بوسا دے کیا دی اکھاں کھولیا نواباں دیا بھینا ہی میں آنی ہیں جی میں زینب آئی صدقہ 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 ازادارو ہے کوئی کائنات تیچ بھین جے کو بھیرا دے میت اٹھایا ہوں نے بھئی دنیا دے وچ بھین کو میت تو نہیں ہٹیں دے آدن یار بھین ہے بھیرا دا میت دے انہ بھیرا والولنا تا کوئی نہیں آدن یار بھین میت تو انج نہ ہٹ سی چپ کر کے جنازہ چاو چاہ وقت جنازہ چاہنے نہ بھین دروازے تک بھیجن روندی آندی راندی ہے ازادارو کائنات تیچے پہلا میت دے جیڑا میت پیا رہی ہے تے بھینا نو اٹھایا نے واہ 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 شاید میں جلدی دے نال روایت پڑھ گیا ازادارو سوکھی اٹھئے بھیرا دی لاش تو جیڑی کربلا تو لے کے شام تک جیڑی آدھی میں کو رومن نہیں دیں دے میری سین مٹی تے باویا کچی دے مقدمین پڑھ دے راندے ہیں مٹی تے لکھیا کوئی بے وارث مارے آگی ہے ازادارو کربلا شام 1650 میل یا 1700 میل بڑھن دیئے بھیجن کس سے روایات میں نہیں پڑھیا کہ میریاں سینی آکھا ہوئے سانو پیاس لگیے پانی دیو کتھائی نہیں آکھا سانو بکھ لگیے کھانا دیو کتھائی میریاں سینی نہیں فرمایا سے تھک پئییں ساڑے ماں ملبل ہاؤ ازادارو لکھوا لے ہو جتھے میریاں سینی سوال کیتے نا بھائی جان ہکو کیتا نے کیڑا سوال چادر دیو یار تیری مرضی تجھی میں سوڑ میں تئی میں پڑھ رہے ہیں جی میں نمازی نماز پڑھ دے میں انتظار ہی چکے ہر بندہ شامل ہوئے تھے میں وین دے قریب آواں ازادارو چادر دیو میں آلیہ بازار عبور کر کے بلا دے سا ازادارو شام دے باروں باب ساتھے او دروازے جی تلی دی دھی کھڑ کے 15 آزانہ سنیے لاہور آلیہ تو اڈا حق بندہ کیا غلام عباس 15 آزانہ اس سنیے جنہوں دائیاں مسلح تے لے کے آنی حسن سنیا کیوں لاہور علیہ بازار سجدے رہن علی دیا شریف دیا تنوں آزادارو چپ کر کے وے دیا رہی ہیں یرا 3 دنوں دے بعد بازار دربار سج گئے میں نو ممبر دی عظمت دی قسم میں یزید سپاہی دے ہتھے رکا دے کیا دے ون اس قیدی نو دے آ جس دی کمر جھکی ہوئی میرے آقا سجاد دمونڈا حلے سجاد دے ہاتھے رکھا رکھے ازادارو جی میں بیمار پڑ دے نا میرے آقا سجاد دے وین ود دے گئے وین ود دے میری آلیہ سین ڈیٹر میری سین قریب آکے پہیا دیئے سجاد جی اممہ ماں مر جاوی ہا وین کیوں ود گئے نہیں رو کے کھڑا دے اممہ ظالم دا حکم بازار اچ زینب پیدل ٹور کے آوے یار شرماؤ نہیں جڑی نیت کہیں قضا نہ ہو سی جھولی وطا میری تا مسلح تے پھنی خرے تے بازار اچ علی دیاں شریف دیاں تے نواں پیدل ٹور کے آمین بی بی ویک کے پہیا دی سجاد میں جملے نہیں سنے تے بے شک نہ رومی جے سنے نہیں تو بات رو لویں ماتا میں کر لویں لاہور علیہ بی بی رو کیا دیئے میرے 3 سوال آقا سجاد فرمیندے نمہ کیڑے 3 سوال بی بی فرمیندی ہے میرا پہلا سوال ہے انہوں آنکھ اے بھتیاں بجھاؤ سپاہی بھائی جان تواری ہے نکلی ہے بزرگوں تو سہنی ضعیفی دے بھی سوڑی ہے کی تھی ماتا میں کیتے سپاہی ہس کے کھڑا دے سن بھتیاں نئے بجھیں دے بھائی جان میری سین فرمیندی ہے انہوں کو آنکھ جی بھتیاں نہیں بجھیں دے میرا دوسرا سوال ہے میں نو اس بازار چنو گزارو لاہور علیہ جنہ دے گھرت غازی داللہ میں جتنے علمالے دے نو کر بیٹھے ہو جے سپاہی ہاس کے کھڑا دے توں جو آدھی اس بازار چو میں نو گزارو تیرے باب علی دی شاہیدہ نہیں شاہیدہ نام عالیہ دیوار دا آسرہ کی تے نجف دو مو کر کے آدھی بابا آج میرا غازی ہوئے آج میرا اکبر ہوئے بابا میں ان شام دے وچ جھڑکا نہ چلا میری سین فرمیندی ہے میرا آخری اور تریجہ سوال ہے انہوں آنکھ میں سچی ماں دی دیا میں نو چادر دے ہو
میں بازار عبور کر کے بلا دے سا ازادارو جدہ تریے سوال نہیں مننے میری سین جلال ہی چاہیے میری سین ویک کے پیا دیے سجاد جی اماں میں آلیہ بازار اچنا ٹر دی کوئی بیٹھا اسی ازادار میں اختیارات آلیت ایک مجلس پڑھتا ہوں دے چو بھیجن ایک روایت پڑھنا چاہنا جدہ میری سین جلال ہی چاہ کیا کہ جو میں بازار اچنا ٹر دی آقا سجاد جلدی دے نال ٹرین پھوپی دے کولا کے کھڑا دے اماں میری سین فرمائے جیو میرا مہاری بچڑا آدھے اماں تو نہیں ٹر دی تو توحید نہیں بچ دی شاہبہ یار کیوں شرما کے بیٹھا رونے جی میں تیری دھرتی دی عطا ہے نا ہی منزل بلند کر میں بیکھ رہے میں انتظار ہی چاہ ہر آگ شامل ہوئے تھے بس میں وین دے قریب آواں اماں تو نے ٹر دی تا نبیاں دی نبوت نہیں بچ دی اماں تو نے ٹر دی تا کربلا لا سجدہ میرے باب حسین دا نہیں بچ دا اماں تو نے ٹر دی تو میرے داد علی دی ولایت نہیں بچ دی او میرے شیعہ سنی بھائیو دین سوکھا نہیں بچا قبلہ علامہ علی نقل صاحب بھیجن روایت لکھ دیں باوضو کھڑنا پہلے عزدار تو لے کے کھڑے عزدار تک جتنے تک آواز جا رہی ہے تجھڑا علی دی غربت رومن ہے مکان دے مڑے میری سیڑنو رومن ناوی تی صدر تے ہے تے ماتم ضرور کر چھڑے قبلہ صاحب لکھ دیں شیعہ باب ساتھ لے کے دربار دے آنے تک علی دی تھی آلیہ کو 45 گھنٹہ لگ گئی ہے کسے دا دل لکھے تا نوکر سمجھ کے معاف کر چھوڑے سیب کتاب کی بلا علامہ علی نقل صاحب لکھ دیں بھیجن 45 گھنٹے جو بزاری 2 گھنٹے جوانی مانے ای ہو جائے ہیں جیت زینب بہ کے ٹرنا شروع کی تے حق بندہ آکیا غلام عباس 45 گھنٹے جو 2 گھنٹے بہ کے زینب ٹری کیوں ہے لاہور علیہ سیب کتاب لکھ دیں اگلے راہ نہیں دیں دے پچھلے کھڑا نہیں دیں دے آلیہ جھنیا سار دوئے کیا پڑھ قرآن تیرا قرآن سن سے میرا پردہ بچ صدقے مرحبا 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 ازادارو جدم بازار اچ میریاں سینی آئیں نا انہاں کمینہ اچھے آواز نا مالک کے اشتر دی ایک دھیوے جندہ نام مختلف روایات اچ مل دے ازرا کئی لکھ دن فروا کئی لکھ دن ریحانہ ازادارو جڑے مقدمین بزرگ پڑھ دے رہنے ہیں پڑھ دے رہنے ہیں ازرا مالک اشتر دی بھیجا نک دھیئے جندہ نا ازرا اس دی شادی شام ہی چھوئی ہوئی ہے یہ ازرا دی میں اپنے گھاریچ بزرگوں بیٹھی ہم میں قرآن دی تلاوت پہ کر دی ہم یا اچانک میرے کنہ تے آواز آئیے مارو باغی دیاں بہنہ آ گئی ہیں شاباش شاباش مرحبا مرحبا یار جائے کی 70 تیری سونی ہے کی تھی تو سا جوانا ازادارو جڑا آواز آئیے جو مارو باغی دیاں بہنہ آ گئی ہیں ازرادی میرے جگر تے نشتر چلے میرے تو لفظ برداشت نہیں ہویا آدھی میں جلدی دنال بھیجن قرآن کو بند کیتے قرآن کو اپنے مقام تے رکھئے قرآن کو اپنے مقام تے رکھ کے نا ازرادی میں جلدی دنال مقام دی چھاتے آئیاں لکھو والی آجدہ آدھی ازرادی میں مقام دی چھاتے آئیاں آدھی میں مر ونجا منظر نوے کھا بازار درش ودہ ہوئے اور دانیاں پترانیاں جھولیاں بھریاں ہوئیں نظرادیاں میں ڈٹے دسار سانگاں دے سواریاں اکبر دے مادمی ازرادی میں سرند دے دیائیاں جدہ ایک سار دے میری نگاہ پئیے میں ڈٹے ایک سار دے جڑا بغیر بدن دے نوکے نیزت قرآن آدھا پڑھ دے لگے ہو بھائی جن لگے ہو نیاز حسین لگے ہو کیوں باندھے پھیا ہوئے حسین دزا کرے مسیب دے درام دی وجہ تو جتیاں جباندہ بھیا میں انہوں کو کیوں روکا جنہاں دا دروازے دے کھاڑ کے رادروں لا سجاد استقبال کھڑے دے لاہور علیہ میں کوئی بردی عظمتی قسم ازرادی بھئی سجاد میں دہدی بھئیام ہیک سارے جڑا بغیر بدن دے نوکے نیزت قرآن آدھا پڑھ دے آدھی میں سار تو نگاہ چاہیے جنہوں کو تاریخ لیا صدران دے نال پیارے ماتم کرنے تو میں دو دیکھے لاہور علیہ ازرادی میں ڈیٹے دے بزار دی دیوار دے نال ہیک رسی آئی چوے دمستور دگالا ہیک با
جاوے ساریاں کو باونا پیوندہ دیئے میں قیدن بیبیاں تو نگاہ جائیے ماتم کرنی میں ڈوڑے کے آدیے میں بزاری جلی دے ہی کرسی جلو قیدی ہے جتنے صحب اولاد بیٹھے آدیے وداکاری اللہ جانے کسے لے کوئی مجبوری بن دی آئی وداکاری کمر سندھی کرے آجار سالان دا بچہ نکے نکے ہاتھ بدے دا حقل مار گیا دا بابا کمر جھکا میرے ساتھ ہوئے صدقے صدقے تھکے آواز دا نہیں ویکھنا ایک منظر بلند کر جنہ مینا واسطے میں محنت کر رہا لکھو آلیا ازرادی میں پریشان ہوئی منظر برداشت نہیں ہوئے اچانک میں دی بازار دے نال دیوار دے نال نگاہ پئیے بھئی علی عمران تو لے کے آخری بیٹھے عزادار تک پورے لاہور دا مجمع اجازت دے ہو جی میں اکھانا روایت پڑھیا جو میں پڑھا چاہ سارا مجمع بولے بھئی جان ہے اجازت بانی ہے مجلس پڑھا ہون اجازت نیتی ای دعوت برداشت کریں حضرات یہ چھوٹی اولاد لیا میں بازاری نگاہ کی دیئے دیوار دے نالی کہ 4 سالان دی بچی بیٹھی ہے بھائی جان جیندر سار زخمی ہے رخسار زخمی ہے کنہ جو خون جاری ہے جیندے پیرانی اتلیاں بنی ہوئی ہیں اپنے کمیز دے نال پیرانی اتلیاں لخون صاف کر دیا لاہورہ لیا جیسے درد اجازت منگی ہے حضرات یہ میں ڈٹھے تا بچی دے لب پیل دین میں سوچے بچی پیاسیوں سی کو پانی پلیسا بکھیوں سی میں کھانا کھویسا لاہور لیا تے مارنی ہوئے ناظری حضرات یہ میں مقام دی چھت لتھیاں میں بزاری جائیاں بچی دے قریب آئیاں بچی دے کاننا محنر کان لیا آدھی بچی نہ کھانا منگ دی آئی نہ پانی منگ دی آئی رات رونا لے قیدی پھرا تو میں دی آئی حقر مار گیا دیا سجا دی کو آگا میں کو کنڈ تے مارے موت نہ مارے بی بی آدیا تھا مرندے جی تھا بابا بوشے دے دا یار کیوں شرما کے بیٹھا رونے ایک منظر بلند کر دی میں تیری دھرتی دیتا ہے لاہورہ لیا حضرات یہ بچی دا میرے تو برداشت نہیں ہویا جلدی دنال دھوریے اہلی اکبر دی ماں دے کھولا کے بھیا دی اوکے دن بی بی اللہ دنا دے دسے تھوڑے جو کافلے دی سلار بی بی کے لیے میری سینی اکھا وسیع ہے اہلی اکبر دی ماں دی آواز بھیان دی اور سامنے ویخ ضعیفہ تائی دی گانتے زخمی پیشانی رکھے جیڑی بی بی مین کر کے رونی پہ یہ کافلے دی سلار ہے جتنے ہلکے دے ماتمی بیٹھے اللہ ہاتھی ماتم کی دے عطا کی دے رہا بھئی جا نظرہ میری آلیہ سیند کھولا یہ قدمہ دے ہاتھ رکھایا حقر مار کے بھیا دیا عزت علی بی بی نراز نہ ہوئے میں ہی گل کچھ دیا جواب دے سے میری سیند میں آکھا وسیعن آلیہ دی آواز بیان دیا کیا پوچھنا چاہنی آدھی عزت علی بی بی اجازت دے میں دشمن دا خزانہ برینیا او سامنے علی زخمی بچی کو آزاد کرینیا آلیہ دی آواز بیان دیا کیوں آزاد کرینیا سیدہ دو سلے ذرا روک کے بیان دیا عزت علی بی بی سب تو پہلے کو آزاد کرے سا گھر لے ویسا زخمان دا علاج کرے سا سیدیا ویسی سونا لباس پہ ویسا گھاری جو محمد منگیزا آدھی بی بی تے کو نہیں پتا میرا مدینے دا پیر ہے کہندہ نا شبیر اللہ میرے پیر کو ہی کدھی عطا کی دیے کہندہ نا سکینے میں سکینہ دی کنیزی جنیسا لاہورہ لے کنیزی دا نام ہے آلیہ مٹی تے چھنیے آلیہ دی آوازان دی ادرا نروا بے خبری وچا متا سمجھے کوئی اوہ رہو سیوا میں بھی ہے در سب در دیا اتنے علکے دے ماتمی سار دے ماتم آلیہ یادیہ مین کی تے عذرہ مٹی تے چھنیے آلیہ رو کے آدیے نہ روا میرے موک گئے ماں او پھر آوان دے تو سار وچ گھا
لکھ واری اکھا حق بندہ میں تھئی چھوڑ دے وا لیکن زندگی دا کوئی پتہ نہیں جتنے بزرگ بیٹھے ہو جوان ہلکے دے ماتمی بیٹھے ہو تکلیف جیسا جتنے ہلکے دے ماتمی ہو ہاتھ بلند کرو جتنے ہلکے دے ماتمی ہو الحمدللہ سارا مجمع ہلکے دے ماتمی ہے وعد وعدہ کرج 13 ذی الحج دی رات ہے تے کولی دی دھی دے نکھان دا واسطے لاہور لے آئی وین تے رومن آوے وعد چہرے تے سار دا ماتم ضرور کرے عزرا دیے میمن وینی تو آلیے تیرے بھرا مارے گئے اللہ دینا تیرے سیادہ جا قاضی کی نگی ہے لاہور لے آلیہ دی آواز آندی عزرا سامنے ویگا گھوڑے دی گردے نال میرے قاضی دا سارے عزرا قاضی دے سار دے کھول آئیے عزرا قاضی دے سار دا لٹھے اچھا بین کر کے آدھیے تو تیادہ ہوئے میڈیا سینی دے اتہین تتہی رد پردے میں